سیرت ابراہیم صرف چسکے دا نام نہیں، سیرت ابراہیم صرف بڑکاں دا نام نہیں، تانوں تنبے یاد رہ گئے، تانوں بکریاں یاد رہ گئیاں، تانوں بوٹیاں یاد رہ گئیاں، وہ تانوں باربیکیو دے گوشت دا بنانا یاد رہ گیا، وہ تانوں گوشت دیاں ہانڈیاں یاد رہ گئیاں، لیکن اس گوشت دے پیچھے جڑی کہانی ہے کدیو کہانی دا بھی سبق سکھیا کر۔ آج باپ، آج تو اپنے بیٹے، آج جناب کوئی باپ اپنے بیٹے تو 500 روپیہ مانگ لیا تے بیٹے دی جان نکل دی گئے۔ اس دور دا باپ ہے اپنے بیٹے کولو جان پیا مانگدا ہے، اپنے بیٹے کولو جان پیا مانگدا ہے، اپنے پتر کولو دا خون پیا مانگدا ہے، اپنے پتر کولو دا سر پیا مانگدا ہے۔ 500 روپیہ دینا کتھے تے جان دینا کتھے، خون دینا کتھے؟ فرمایا یا بنیا انی ارا فی المنام انی اذبحک انی اذبحک، پتر تیری جان چاہی دیئے، انی اذبحک، پتر تیرا خون چاہی دائے، انی اذبحک، پتر تیرا سر چاہی دائے، انی اذبحک، پتر تیری گردن تے چھری چلانا چاہنا وا، اور تیرا ابا کہہ دے وے اور میں لاہور جانا چاہنا وا، پتر میرا دل کردہ ہے، میں اپنے فلاں رشتہ دار میرا نو بڑا دل کردہ ہے، میں نو اتھے دلے کر کے چلا جا، وہ تیری جان نکل جاتی ہے۔ ادھر باپ دی خواہش نوٹ کر، ادھر باپ دی تمنا نوٹ کر، پتر میرا دل کر دے، میرا دل کر دے تو میں نے حکم ہویا میں تیری گردن تے چھری چلا دیواں، انی اذبحک فانظر ماذا ترى، میرا بیٹا دس تیرا کی ارادہ ہے؟ یہ کیوں پوچھئے تیرا کی ہے؟ اس واسطے نہیں پوچھیا، اگر اسماعیل کہے گا ٹھیک ہے ذبح کر دیو تے ذبح کر دیاں گا، اگر اسماعیل کہے گا نہ کرو تے نہیں کراں گا، تا نہیں پوچھیا، بلکہ حضرت ابراہیم نے تا پوچھیا میں دیکھاں تے صحیح میرا بیٹا میرا کنہ کو فرما بردار ہے، میرا پتر میری کنی کو گل مند ہے، میرا پتر میرا کنہ کو آکھا مند ہے۔ کائنات دے لوگوں قرآن دی اس جملے تو نس تو ثابت ہو گیا ہے، باپ اپنی اولاد دا امتحان بھی لے سکتا ہے، باپ اپنی اولاد دی ازمائش بھی کر سکتا ہے، باپ اپنے بچیاں آزما بھی سکتا ہے۔ میرے پتر منل کنہ کو پیار کر دے رہے، میرا بیٹا منل کنی کو محبت کر دائے، تیرے باپ دی رب نے بڑی عزت بڑھائی ہے۔ اوہ باپ سیران دے میاں تاجن خندے اتے ویر مرن کنڈ خالی، ماما باج محمد بخشا اتے کون کرے رکھوالی۔ اللہ اکبر، اللہ اپنے باپ دی عزت کریا کر، اور گوشت کھانا یاد رہ گیا باپ دی عزت کون کرے گا؟ قربانی دے گوشت دے گل شرلے اٹھانے تینو یاد نہیں، تینو باپ دی عزت یاد نہیں۔ قربانی دائے درس ہے کہ پیو جان بھی منگے تے جان بھی دے دینی چاہیے، ابا جان منگے تے جان پیش کر۔